پیغام مصطفیٰ مستمعات کرو۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو قرآن دیتا ہے اور اس واسطے دیتا ہے کہ لوگ ان پڑھن سمجھن اور اپنی آخرت دی تیاری کریں۔ اللہ رب العزت ارشاد فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات، فرمایا مال تے بیٹے انہاں تے بڑا نہ مان کرن لگ پیا ہے، یہ دنیا دے چند دن دی زینت ہے، رونق ہے۔ والباقیات الصالحات، نہ مال باقی رہنا ہے نہ بیٹیاں باقی۔ والباقیات الصالحات، جیڑا چنگا کام کرسو او باقی رہسی، او کام قبر وچ بھی تھوڑے نال ہو سی، حشر وچ بھی تھوڑے نال ہو سی۔ اس دنیا دے جڑا ہے نا لالچ دل وچ رکھیا گیا ہے، لیکن اسلام نے انہیں ایک حد تک رکھا۔ کتنا رکھیا؟ ایک حد تک، جی وچ رب بھی یاد رہے، رسول بھی یاد رہے، نمازاں بھی یاد رہن، ذکر بھی یاد رہے، جی وائی رب دیتی ہے تے بندہ عشر بھی کٹدا ہو۔ یہ مومن دا رزق ہے، پاک ہو جاندا۔ او حضرت مولا علی شیر خدا فرمائندے ہیں کئی خوش نصیبے ہو جائیں جنہاں رب مال بھی دیتا ہے تے پتر بھی دیتا ہے۔ گلاں دوویں ازمائش والیاں پر دوویں گلاں انہاں دے حق وچ ٹر گئیاں۔ انہاں مال حلال کمایا، حلال جا تے لایا، غریباں دا حصہ کڈیا، مال پاک ہوندا گیا۔ وہ مال انہاں دے درجے بنیندا گیا، رب پتر دیتے، انہاں پتراں دی اچھی تربیت کیتی، عبادت گزار بن گئے، او ماں باپ واسطے بھی فائدہ مند ثابت ہوئے، انہاں دا قبر وچ بھی والدین نو صلہ ملدا رہیا۔ فرمایا کنا خوش نصیباں دیاں ازمائشاں بھی انہاں دے حق وچ ہو گئے۔ مالک کے ازمائشاں حق وچ کرے، جیڑا وعدے دا لالچ نا الہاکم التکاثر حتی زرتم المقابر، فرمایا رج گئے کرو، جتنا رب دیوے او دے وچ رج گئے کرو، خوش ہوئے کرو، شکر کیتا کرو۔ الہاکم التکاثر، بندیاں ہلاک کر چھڑیا ڈھیر تے لالچ۔ کس شے دے لالچ؟ جتنا رب دیتا ہے نا تے شکر نہیں ہونا، کیا نہیں اتنا ہوئے تانگل بن گل، اوتھے اپنے نہیں ہونا اوتھے ہو بھی تانگل، اس چیز ہلاک کر چھڑے۔ مولانا روم فرمائیں دے ایک بادشاہ، اس ایک بندے نے کیا بھائی فلانی جاتے کل میں بس ہاں اتھو تو اپنا چکر شروع کریں، جنہ بندے ٹائم نہیں ملتا نماز دا میں انہوں واسطے گل پہ کرتا۔ او تو چکر شروع کریں تے وقت ایتھے مقامی جتنا چکر تو بین کے آگے ہوں او ساری زمین تین دے۔ آپ فرمیندے نے اس بندے چکر شروع کیتا، بڑا راجی بنا ہوا ہے، جتو لگ دا دا بھی میری زمین ہو جانی، آ بھی میری، آ بھی میری، ادھو زور دا ٹائم ہو گیا، ہون تا ٹائم واپسی دا چکر پورا تا ہونا، پر اگو ویکھیا تو اور سوادی زمین لگی ہو سکیا، آئے نا ڈیوے تے گل کوئی نہیں، اس چکر لمیرا کر چکر۔ لالچ بری بلائے تکاسر کسرت دی طلب ہلاک کر چھڑ دی، شکر نہ کیتا بھائی تھے بیاں بڑی ہے۔ آپ فرمیندے نے اس بڑا ڈھیر چکر وسیع کر چھڑے، آسر دا ٹائم قریب آگیا، ہون سوچ آئی اس دعا پڑھنا کی میں اللہ اکبر۔ او ویندی واری تا حوصلے چاہ دوڑدا بھی پیا، پر حوصلے چاہ ہون اس سینوں سٹ ہو گیا، اس آکیا پڑھنا دا ہے، اتنا تیز دوڑیا۔ آپ فرمیندے دوڑ دا سانس پھول گیا، اندر دا نظام خراب ہو گیا، دوڑ دیں دل قابو وچ نہ رہا، اجے تک اس چکر تے پہنچنا جے پیچھے ہی گرے ڈہ گیا، اتھے مر گیا۔ بادشاہ ویکھیا رعایا دسیا، اس کیا گل سمجھو، اے جڑا وچ خالی سان ہے نا، جڑا چکر پورا نہیں سو ہویا ہے، ایتھے دی قبر بناؤ تاکہ پچھلے پتہ لگ جاوے، لالچ اتنا ہی کرنا ہے جتنا ہو سکے، اس تو اگاں کر سو دے مارے جا سکے۔ الہاکم التکاثر کی کر لی سو دنیا فتح ہو جاتی ساری، یہ پورے دن رب نو ٹائم نہیں دیتا، نماز واسطے نہیں جھکے، کی سمجھ دو تھوڑا کام تو ہم سکون دے چھڑ کامیاب ہو جا سو، اور نہیں بھائی یہ ہو ہی نہیں سکتا، جیڑا رب دے مقابلے چاہ جاوے وہ قدر سکھی ہویا ہے، وہ دا سکون بھی ٹر دا ہے، وہ دا ایمان بھی ٹر دا ہے۔ کامیاب او ہوندے نے جیڑے اپنا کام بھی کر دیں، اپنے رب نو بھی یاد کر دیں، نمازاں دے ٹائم تے نمازاں پڑھ دیں، ذکر انہاں دی زبان تے ہوندا ہے، ہاتھ کار ولے دل یار ولے، نالے چرخہ کرتا نالے یاد کرا، اے ہوندہ ہے اللہ دے بندیاں دا تے۔